پاک نبی نے فرمایا ہر لوگ دے مت مانگی، جس نے کعبہ تکنو ہو تکلے صورت مانگی. دن میرے پاگے ڈونگیاں فکراں پٹی لیر پرانی وان تنگ گیا وچ کک اچھی تھوڑا اچھی اول ہند سنا جو مالک ہر ہر دا اس دا نام چتارن والا کسے میدان نہل دا تم بلی سب جگ بیل ان بیلی وی بیلی پائیاں باج محمد باچا اجڑ جانی دے لے او یار حوالے رب میلے چار دیاں دے اس دن ہو سی عید مبارک جد پھر آن ملا. ماشاءاللہ جی، جزاک اللہ زبر عزیز. دوستوں جی، نو لائک کرو، سبسکرائب کرو اور شیئر کرو جی. تھینک یو.